دعا ہے عادل بادشاہ تہاڈا ٹرایا قبول فرمائے۔ بانیان دی صف ماتم وچھائی، پیشوا اپنے دربار چ منظور و مقبول فرمائے۔ اوہ جائیں وسن، ویہڑے وسن، مقام وسے جتھے ذکر شاہ کربلا ہوندے۔ اور اکھیاں کسے ہور غم وچ نہ روون، جیہڑیاں مظلوم دے غم وچ وسدیاں۔ جتنے بیٹھے ہو، بہت زیادہ بیٹھے ہو۔ خطبہ چھوڑ کے اک مضمون جناب دی نذر کرن لگا۔ بولنا نہ بولنا تیرے اپنے مقدر دی بات ہے۔ مضمون کوئی ایسا نہیں جیہڑا تیرے بچیاں نوں یاد نہیں، لیکن فقیر دی ہر مضمون چ محنت وکھری ہوندی۔ دل کرے تے بولیں ذکر تے، واسطے تے بولنا ای تے نہ بولیں، تیری قبول نہیں ہونی۔ حج دا موقع، گل میں شروع کر دتی۔ لوگ طواف پئے کردے نیں۔ اک شخص طواف پیا کردا ہے، اس دے اگے اک عورت طواف پئی کردی۔ ہوا چل پئی، اس عورت دے بازو توں ہوا نے کپڑا ہٹا دتا۔ 2 منٹاں دی تمہید ذہن وچ بہائیں۔ ایہہ جیہڑا پچھے مرد آہی، اس نے اپنا ہتھ اس عورت دے بازو تے رکھیا۔ جیہڑے محنت پرست لوگ بیٹھے ہو، جیہڑے مضمون سنن والے لوگ بیٹھے ہو، چھڑپیاں دی ذاکری اسی کیتی کڈاہیں نہیں۔ مضمون پڑھن لگا، تیرے بچیاں نوں سمجھ آسی کتھوں شروع ہویا تے کتھے مکدا پیا۔ اس عورت نے بڑے غصے نال اس مرد نوں دیکھیا۔ اتنی بڑی عبادت، اتنی عظیم عبادت میں کردی پئی ہاں، اس نے میرے بازو تے ہتھ کیوں رکھیا؟ اس غصے نال ویکھیا، اس ہتھ جدا کرن دی کوشش کیتی، لیکن جرم بہت بڑے گھر چ آ۔ اس دا ہتھ اس دے بازو توں جدا نہیں ہویا۔ پھر کوشش کیتی، ہتھ جدا نہیں ہویا۔ لوگ ویڑھ گئے۔ ایہہ رشتے چ عورت کچھ تیری لگدی؟ جی نہیں۔ کوئی جان پہچان؟ جی نہیں۔ کوئی وطن اک؟ جی کچھ بھی نہیں۔ تمہید مک گئی۔ جیہڑے مکانی آئے ہو، جیہڑے مضمون سنن والے، میرے پاسے دید کریں۔ جد تیرے رشتے چ کچھ نہیں لگدی، پھر اس دے بازو تے ہتھ کیوں رکھیا ای؟ جی گناہ ہو گیا۔ لوگاں فیصلہ کیتا ہے، اس نوں وقت دے قاضی کول لے چلیے۔ توجہ دا طالب ہاں۔ وقت دے قاضی کول لے چلیے۔ بسم اللہ۔ وقت دا قاضی جو فیصلہ کرے۔ قاضی کول لے آئے۔ قاضی صاحب، طواف کردیاں اس عورت دے بازو توں کپڑا ہٹے، اس مرد نے اس دے بازو تے ہتھ رکھیا۔ ہن جدا کردا ہے تاں ہوندا نہیں، رشتے چ کچھ نہیں لگدی۔ قاضی آکھیا بھئی ہاں، جد رشتے چ لگدی تیری کچھ نہیں، پھر اس دے بازو تے ہتھ کیوں رکھیا ای؟ جی گناہ ہو گیا۔ قاضی آہدا، پھر سزا تیری ایہہ ہے، تیرا ہتھ کٹیا جائے۔ اس آکھیا، قاضی صاحب، کوئی معافی نہیں؟ جرم بہت بڑے گھر چ ہے، طاقت جرات نہیں میں معافی دے سکاں۔ جیہڑے لوگاں نوں بولن دا محنت ہے، انہاں لوگاں نال میری گل ہے۔ قاضی صاحب، کوئی ایسی ہستی ہے جیہڑی میری ہتھ کٹن توں بچائے، معافی لے دے؟ فرمایا، جرم کعبے چ کیتا ای، کوئی کعبے دا وارث ہی معافی لے کے دے سکدا۔ جوانیاں مانے، خدا تیری عبادت قبول فرمائے۔ اللہ تیری عبادت قبول فرمائے۔ جی بسم اللہ کریں، محنت ہی پوری ہو گئی۔ گل پے کے ذاکری کدی نہیں کیتی۔ لفظ بلائے تے بولی، دل آکھے تے بولی۔ اللہ اکبر۔ کوئی وارث ہی۔ قاضی صاحب، سمجھ نہیں آئی۔ کوئی ایسی عدالت ہے جس وچ اپیل کراں، میرا ہتھ کٹن توں بچ جائے؟ قاضی آہدا، اک عدالت خدا دی کائنات وچ ہے، جیہڑی معاف کر دیوے، پھر کسے دی طاقت ہی نہیں تینوں سزا دیوے۔ قاضی صاحب، اوہ عدالت کتھے لگدی؟ جیہڑے بیٹھے ہو، دھیان چ بیٹھے ہو۔ ایہہ ساڈیاں عادتاں بنیاں ہوئیاں، میڈوں ڈیکھ تے انج کر تے او کر نا، بڑا سوہنا پئے سندے۔ اوہ عدالت، فرمایا، اس عدالت دے وارثاں نوں پتہ ہے، جتھے دل کرے لا لیندے۔ میں پڑھے لکھے بندیاں نال گل پیا کرنا۔ محنت پرست جیہڑے لوگ بیٹھے، جتھے دل کرے، بسم اللہ، جتھے دل کرے اوہ عدالت اتھے۔ قاضی صاحب، داناؤ، فیصلے کردے ہو، سزاواں دیندے ہو، بری کردے ہو۔ ایہہ جرم میں اتھے کیتا، مینوں کسے ہور ملک تے بھیجو، مینوں سزا دے کے دکھاؤ۔ سزا تسی اس لے دیونی جتھے لے میں اتھے آونا ہے۔ دوسرے ملک تے تہاڈی طاقت جرأت ہی نہیں مینوں سزا دیو۔ تے تسی آہدے پئے ہو جتھے انہاں دا دل کرے، اوہ اتھے عدالت لا سکدے۔ لاہوریاں، اوہ جیہڑا بندہ نہ بولیا، دکھ لے کے ضرور ٹراں گا اپنی محنت تے۔ تساں کیویں آکھیا جو جتھے دل کرے؟ فرمایا، تینوں علم نہیں، جیہڑی عدالت دی میں گل پیا کرنا، مجرم جیہڑا ہے، جرم کرے عرش تے، پروگرام بن جائے، معاف کر دیندے نے فرشتے۔ ہائے، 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 ہائے۔ میں بسم اللہ کراں، تیری جوانی نصیب ہووے۔ اللہ تیری عبادت کا، جی مجلس ہی پوری ہو گئی ہے۔ اوہ گھنٹے پڑھنے چ ذاکر نہیں بندہ بندا۔ میں بسم اللہ کراں، جوانی مانے چا۔ کوئی جرم کرے نا عرش تے، انہاں دا پروگرام بن جائے، معافی فرشتے دے چھوڑیندے۔ ہائے ہائے۔ آہدا کاش بے نیاز میرا کیس اس عدالت چ لگ جائے۔ قاضی آکھیا، ایہدا ہتھ کٹو، اس جرم کیتا کی؟ جلاد اگے ودھے، ہتھ کٹن لگا ہے۔ قاضی اس نوں آہدا، رک جائیں، ہتھ نہ کٹیں۔ جی آپ آکھیا نے ہتھ کٹ؟ جی ہاں، میں ہی آکھیا ہے۔ تے میں ہی آہدا پیاں، ہتھ نہ کٹیں۔ کیوں جی، خیر ہے؟ یار، میں سزاواں بڑیاں سنائیاں نیں۔ میرا دل پیا ڈردا ہے جیہڑے ویلے دی اس نوں سزا سنائی ہے۔ توجہ دا طالب ہاں، تسی حصہ بڑا سوہنا دے چھوڑیا۔ دل پیا ڈردا ہے۔ اچھا، جیہڑے بندے بیٹھے ہو، تساں سارے مینوں بول کے دسو، کسے بندے نے معصوم کسے نوں حج تے ویکھیا ہووے؟ اک شخص بولیا، اس آکھیا، جی میں اکھاں نال راتی حضرت امام حسین بادشاہ نوں حج تے ویکھیا۔ جوانی نصیب ہووے جیہڑی زبان بولدی پئی ہے، اللہ عبادت قبول فرماوے سا۔ میں رات اکھاں نال امام حسین بادشاہ نوں حج تے ڈٹھا۔ مک گئی مجلس۔ قاضی آہدا، پھر میری طاقت جرأت نہیں، ایہہ جملہ سمجھیں، میری طاقت جرأت نہیں معصوم دے سامنے میں غیر معصوم سزا دیواں۔ نہیں، میری گل تے نہیں پہنچا۔ چلو امام دے کول لے چلو، امام جو فیصلہ کرن، اوہ بہتر جانن۔ قاضی لوگ اس نوں نال لے کے تیرے امام دے کول پہنچ گئے۔ قاضی بیٹھ، بہہ گئے لوگ سامنے۔ بادشاہ، اس طریقے دے نال ایہہ عورت طواف پئی کردی۔ سرکار فرمایا، رک جا۔ قاضی، کیس انہاں عدالتاں چ دسے جاندے ہن جنہاں نوں علم نہ ہووے۔ ہائے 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 ہائے۔ میں بسم اللہ کراں، جوانی مارے، تسی وسدے رہو۔ اللہ عبادت قبول، خدا عزت مقام۔ اوہ تہاڈیاں عدالتاں جتھے کیس دہرائے جاندے نیں، دسے جاندے نیں، دسن دی لوڑ نہیں۔ ہاں بھئی، جد رشتے چ لگدی کچھ نہیں، ایہہ جرم کیوں کیتا ای؟ آہدے جی گناہ ہو گیا۔ سرکار فرمایا، پھر سزا ایہہ ہوئی ہے جیہڑی قاضی دسدا پیا۔ آہدا قاضی دی عدالت وچ رحم دی اپیل نہیں، حسین دی عدالت وچ ضرور کرنی ہے۔ ہائے ہائے، میں بسم اللہ کراں جی۔ انسان جرم کرے، خدا سچے دل نال معافی منگے، معاف کر دے؟ امام فرمایا، کر دے۔ اس آکھیا، پھر بادشاہ، اس عورت کولوں بھی، مجمع کولوں بھی، تہاڈے کولوں بھی معافی پیا منگنا سچے دل دے نال۔ اج دے بعد ایسا جرم نہ ہوسی۔ تسی بچا سکدے ہو میرا ہتھ کٹن توں۔ جرم واقعی بہت بڑے گھر چ کیتا ہے، معافی دیو، اگوں ایہہ جیہا جرم نہ ہوسی۔ اج دی مجلس دا عظیم جملہ، جیہڑی زبان اجے تک نہیں بولی۔ امام اس عورت نوں پچھیا ہے، معاف کرنی؟ توجہ کریں۔ اس آکھیا، آقا، مینوں ایہہ پتہ نہیں اس دے دل وچ کیا ہے۔ میں دیکھیا ہے تہاڈے کولوں معافی پیا منگدا ہے، مینوں پتہ نہیں سچے دل نال منگدا ہے، جھوٹے دل نال پیا منگدا ہے۔ میں اس نوں نہیں، میں تہانوں ویکھدی پئی۔ اگر ہن میں معاف نہ کراں، میں خود مجرم بن جاساں۔ ہلائیں، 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 جے سمجھ آندی پئی ہے، زبان ہلائیں چا۔ میں بسم اللہ کراں چا، جوانی مانے۔ اللہ تیری عبادت قبول کرے۔ جوانی نصیب ہو۔ میں خود مجرم بن گیا۔ بادشاہ، میں اس نوں نہیں، تہانوں دیکھیا، میرے ولوں معافی۔ اللہ معصوم فرمایا، اوکھے جیہے وقت وچ اے جہان دے سامنے مینوں سنجانیا ای میں کون ہاں۔ بے اولاد ہیں، حسین دعا پیا کردا ای، اللہ دی ذات پتر دیسی۔ ہائے ہائے ہائے۔ شبیر انج دعا دے ہتھ چیندا آیا، اس دا ہتھ بازو توں ہٹدا آیا۔ قاضی سلام کر کے ٹر گیا۔ اس عورت نوں امام فرمایا، جا، تیرا پردہ سلامت ہووے۔ سلام کر ٹر گئی، لوگ ٹر گئے۔ معصوم اس نوں فرمایا، جا، توں بھی چلا جا، اج دے بعد ایسا گناہ نہ کریں، اتنا بڑا جرم آئی تیرا۔ جیہڑے محنت پرست لوگ بیٹھے ہو، ایڈا جرم آئی، تینوں معافی لے دتی، اج دے بعد ایسا جرم نہیں۔ ہتھ جوڑ کے آہدا، بادشاہ، باقی دی زندگی تہاڈے نال گزارنی چاہنا، میں گناہ توں بچیا رہاں۔ معصوم فرمایا، چلا جا، بہتر ہے۔ نہیں بادشاہ، بچدی زندگی تہاڈے قدماں چ گزارنی چاہنا تاکہ گناہ توں بچیا رہاں۔ معصوم فرمایا، اگر میرے نال باقی دی زندگی گزارنی آئی، پھر اک گل دا خیال رکھیں، بے جرم جمال کسے دے ہتھ نہ کٹیں۔ جس نہیں سمجھیا، اوہدا اپنا مقدر ہے، اوہدا اپنا نصیب ہے۔ میری ذاکری چ شک نہیں۔ میں بسم اللہ کراں چا۔ واہ واہ۔ اج تیرا جرم سی، بسم اللہ کراں۔ بے جرم جمال کسے دے ہتھ نہ کٹیں۔ اج 19 جیٹھ گزاری ہے نا، توں تے پانی پی کے آیا بیٹھا، توں تے گھروں آرام کر کے آیا بیٹھا، چھبیلاں لگی ہوئیاں پانی دیاں۔ اج سارا دن اکبر دے بابے دی لاش دھپ تے پئی رہی ہے۔ میں بسم اللہ کراں، تیرے بچیاں دی زندگی ہونے۔ میں بسم اللہ کراں، تیری ہائے توں صدقے جاواں۔ اس ہائے دا پتہ لگسی آئی جدن رات قبر چ آسی۔ واہ واہ۔ خدا جاندا ہے، ہور قریب آواں، ختم۔ وڈا بھرا ہے۔ مولا صاحب۔ چوکھی دیر نہ بہائیں، بس دو سطراں۔ وطن لے آئے، اٹھ گھوڑے تیرے آقا دے چریندا۔ شبیر وطن چھوڑن لگیاں اس نوں آکھیا، ہن چلا جا، سوہنی گزر گئی۔ آہدا نہیں، اس سفر چ نال ویساں، اس سفر چ میں نال ویساں۔ کیا ہویا بھائی؟ کیا؟ اس نوں ویکھو جیویں، دیکھو نا پھر کیویں بند ہوئی۔ ٹھیک، ٹھیک ہو۔ اللہ اکبر۔ آہدا نہیں، میں نال آساں۔ معصوم فرمایا، اس سفر وچ میرے نال نہ آ، اس سفر وچ میریاں دھیاں میرے نال ہن۔ میں 1 منٹ ضائع کرن والا ذاکر نہیں۔ میریاں بہناں نال ہن۔ آہدا نہیں، نال آساں۔ اک مقام تے امام نماز پڑھن لگے۔ امام کمر بند لہایا۔ فرمایا، جمال جی، اے میرا کمر بند نپ، میں نماز پڑھاں۔ روویں تے بھاویں نہ روویں، دھیاں آلیو، جتنی دیر امام نماز پڑھدے رہے نے، کمر بند غور نال ویہدا رہیا ہے۔ واہ واہ، تیری سمجھ توں صدقے۔ بسم اللہ کراں، مصائب دے عاشق لوگ میرے سامنے بیٹھے ہو، جوانیاں نصیب ہونے تہاڈیاں۔ بزرگ جاندے نے، جیہڑے بچے بیٹھے نے، ایہہ نہیں جاندے، انہاں نوں دسن واسطے، سمجھاون واسطے۔ شاہی کمر بند آہی۔ ایہہ جناب سجاد دے نانکیاں تیرے مولا نوں تحفے چ دتا۔ ہیرے تے جواہرات لگے ہوئے آہن۔ اکبر دا بابا پرسہ قبول فرمائی، جملہ میں آکھن لگا۔ امام نماز مکائی ہے، اس کمر بند ودھایا۔ آقا بسم اللہ۔ فرمایا، نہیں، تینوں چنگا لگدا ہے، لے لے۔ واہ واہ، واہ واہ، مرحبا، جوانی نصیب ہوئے۔ میں بسم اللہ، جیہڑے وین پئے کردے ہو، اکبر دا بابا قبر چ مدد فرمائی۔ میں بسم اللہ کراں، لے لے جی، ہتھ نہ جوڑ نیاز منداں، لے لے۔ تینوں چنگا لگدا ہے، لے لے۔ آہدا نہیں، ایہہ تہانوں ہی سوہنا لگدا ہے۔ سید آہدا آپ پیا دینا، لے لے، تکلیف ضرور دیونی ہے۔ ہائے ہائے، جد میں تینوں آپ پیا دینا، آپ پیا دینا۔ جی سرکار۔ اللہ اکبر۔ 10ویں دی رات علماء بیان کردن، اس دا ہتھ امام نپے، اک وکھرے خیمے چ گھن گئے۔ امام فرمایا، توں ہے یا میں ہاں یا او خالق ہے، بیا ویکھن والا کوئی نہیں۔ اے میرے بدن تے جتنا لباس ہے، غور نال ویکھ، جیہڑی جیہڑی شے پسند آندی ہے، میں لہا کے دتی جانا۔ امام فرمایا، مندری تینوں بڑی پسند ہے، آکھے تے ہن لہا دینا۔ کوئی بیٹھے ہو مصائب دے عاشق، میں بسم اللہ کراں۔ سید آہدا دل دے وچ بڑیاں باتاں کرنا ہے، کاش مندری ملے، میں آپ لہا کے تینوں دینا۔ آہدا نہیں، ایہہ تہانوں ہی سوہنی لگدی۔ سید آہدا پھر مارن دے بعد مارن نہ آویں، میریاں دھیاں دے وین سنن نہ آویں۔ آہدا انجے نہ ہوسی۔ سید آہدا اس ویلے مارنا ای جڈاں میرا چھڑاون والا کوئی نہیں ہونا۔ میں بسم اللہ کراں، تیرے عشق دی معراج بڑی بلند ہو گئی، میں کسے ہور پاسے لے کے تینوں نکلنا نہیں چاہندا۔ خدا جاندا ہے دھیاں آلیو، 10ویں دا ڈینہہ چڑھیس، بابا جی ایہہ قیام گاہ تاڑ کے چھپ گیا۔ ایہہ اس ویلے اٹھیا ہے جڈاں خون دی اندھاری اٹھ پئی۔ میرا پڑھنا سوکھا، تیرا سننا سوکھا۔ اللہ جاندا اس اندھاری دے وچ بڑا نقصان ہویا، کسے غریب دی عبا لٹ لئی، اس اندھاری چ کسے غریب دا عمامہ لٹ لیا، اس اندھاری چ کسے بے غیرت نے غریب دی نعلین لٹ لئی۔ اللہ جاندا ہے، اپنی قیام گاہ چھوڑ کے اٹھی کھلا ہے۔ بسم اللہ کراں، اٹھی کھلا ہے۔ ایہہ لاشاں چا آئے۔ ویہدا آندے، سر نال کوئی نہ ہے۔ کیہڑی لاش ہوسی حسین دی؟ شالا سطر سنا لئیں تے توں سن لئیں۔ اللہ بادشاہ جاندا۔ بسم اللہ کراں۔ اج 19 جیٹھ دا دن گزاری بیٹھا ہیں۔ میں موقع دی اک بات پیا کرنا تیرے سامنے۔ اللہ بادشاہ جاندا ہے، دھیاں آلیو، ایہہ آہدا میں آن کے ڈٹھا ہے، ہر لاش نے زہرا دے پتر دے پاسے کروٹ بدلی ہوئی ہے۔ لاہوریاں، جیہڑا نہیں سمجھیا، اس ویلے دا کعبہ حسین آہی، ہر نمازی دا حق بندا ہے کعبے در منہ کرے۔ میں بسم اللہ کراں۔ ایہہ ظالم آہدا میں دیکھیا، معافی دیونا، بے غیرت آہدا میں ڈٹھا، آہدا سجا ہتھ حسین دا انج ریت تے پیا ہویا ہا۔ بے غیرت آہدا میں ڈٹھا حسین دے سجے ہتھ اچ او جیہڑی مندری آہی موجود آہی۔ لعین آہدا میں کول بیٹھ گیا۔ بابا جی، ایہہ بے غیرت آہدا میں تن واری بڑی کوشش کیتی ہے، مندری نہیں لتھی۔ آہدا حسین دی انگل تے اس مقام تے اک زخم آہی۔ آہدا انگل سجی ہوئی آہی۔ بے غیرت آہدا میں بڑی کوشش کیتی، مندری نہیں لتھی، بڑی کوشش کیتی۔ ہو سکے تھوڑا آ جا، اچی کریں، اللہ زندگی کری۔ آہدا بڑی کوشش کیتی، لیکن مندری نہیں لتھی۔ آہدا انگل سجی ہوئی آہی۔ بے غیرت آہدا اجاں میں سوچیندا بیٹھا یا میری دید پئی، سامنے اک ٹٹی ہوئی تلوار دا مینوں ٹوٹا نظر آیا۔ لاہوریاں، مینوں مظلوم دے چھیکڑی سجدے دی قسم ہے، بے غیرت آہدا میں اوہ چایا، جیویں ہتھ حسین دا ریت چ آہی، اتے آن کے میں ضرب ماری۔ بسم اللہ کراں۔ ٹھیک ہے، ٹھیک ہے، چھوڑ دے، چھوڑ دے۔ دید میرے پاسے کرنا۔ آہدا میں ضرب ماری، آہدا تلے ریت، اتے ہتھ۔ آہدا میں ضرب ماری، ضرب کم نہیں کیتا، حسین دا ہتھ ریت چ دھسیا۔ آہدا میں دوجی ضرب ماری ہے، حسین دا ہتھ زیادہ ریت چ دھسیا ہے۔ روویں تے بھاویں نہ روویں۔ آہدا جڈاں دوسری ضرب کم نہیں کیتا، میں ڈٹھا حسین دی لاش دے پرلے پاسے اک پتھر پیا۔ غلط پڑھاں، شبیر دا ذاکر نہ ہوواں۔ بے غیرت آہدا میں اوہ چایا ہے، اس پتھر تے حسین دی انگل میں انج رکھی۔ آہدا اجاں ضرب نہیں ماری، پاسے نالوں اک بی بی the when آیا، جھل جھل مار۔ بسم اللہ کراں، ایہدا اکبر ٹر گئے۔ بسم اللہ، بسم اللہ۔ واہ واہ، زندگی ہووے، بسم اللہ کراں، جوانی نصیب ہووے۔ اجاں سطر تے میں اک مصائب دی ہن شروع کرن لگا۔ اللہ بادشاہ جاندا ہے، بے غیرت نے اس پتھر تے غریب دی انگل، تیسری ضرب تے غریب دی انگل کٹی گئی۔ میں پڑھ لیا تے تیں ہائے کر چھوڑی ہے۔ مندری انج لاہندی ہے، بے غیرت نے انج لہائی ہے۔ اللہ جاندا ہے، اک پاسے نالوں وین آیا، مندری لہا لئی آہی، انگل ولا دے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، مرحبا۔ جی بابا، جوانی نصیب ہووے۔ کسے غم اچ نہ روویں، اس ماتم دا قبر اچ پتہ لگنا۔ جوانی نصیب ہووے۔ اللہ اس توں زیادہ زبان چ تاثیر دے۔ اکبر دا بابا تیری پوڑی وچھائی قبول کرے۔ ساڈا مان اے تے ساڈا سہرا اے۔ اک جملہ میں پڑھن لگا، تیری نگری دے وچ، اللہ بادشاہ جاندا اے۔ آہدا میں مندری لہا لئی۔ آہدا مندری لہاون دے بعد میں ڈٹھا حسین دا کمربند موجود آہی۔ جیہڑے نمازی چہرے بیٹھے نیں، بے غیرت آہدا قریب آیا، پتہ نہیں کے سجھی آہی، حسین گنڈھی تے گنڈھی دتیاں ہوئیاں۔ بے غیرت آہدا کول بیٹھا، میں پہلی گنڈھ چھوڑی اے، کٹی انگل آلا ہتھ حسین دا کمربند تے آیا اے۔ بے غیرت آہدا میں حیا نہیں کیتا، ہتھ چھوڑ کے میں حسین دی کلائی کٹنی شروع کیتی اے۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ آ جوانیاں مانے، میں بسم اللہ کراں۔ امام زمانہ پرسہ قبول کرے۔ جی ہتھ نہ جوڑ نیازمندا، بچیاں دی زندگی ہووے۔ اے بے غیرت آہدا اوکھا جملہ۔ لعین آہدا اے، چند ضرباں تے میں حسین دا ہتھ کٹ چھوڑیا۔ کتاب دا نام ہے دمۃ الثاقبہ، صاحب معلی بھی لکھدے نیں۔ گھر جا کے مطالعہ کر لئیں، اللہ جاندا ہے۔ حسین دا دوجا ہتھ اٹھیا ہے تے شبیر دے کپے ہوئے گل چوں آواز آئی، کجھ حیا کر، آہدا رہیا منگ لے، جیہڑی شے دی لوڑ آہی میں لہا دیواں۔ شبیر آہدا، میں تینوں ہن لہا نہیں دیونا، کنڈ کر بہو، جیہڑا آہدا روویں نہیں آہدا، سال دی محنت ہے میرے بھرا دی۔ اللہ جاندا ہے دھیاں آلیو، آہدا ہن لہن کیوں نہیں دیندا؟ کمر بند پیارا ای۔ سید آہدا، کمر بند دی لوڑ نہیں، حیا کر، سویرے میری لاش تے میریاں دھیاں آونا ہے۔ غریب آہدا، سویرے میری لاش تے میریاں بھیناں آونا ہے۔ بسم اللہ، اے موضع رلی ہوئی سائیڈ دا۔ میں بسم اللہ جوانیاں مانے۔ اے اللہ جی بسم اللہ کراں، آ بچیاں دی زندگی ہونے۔ میں بسم اللہ کراں جوانیاں مانے، ایہو اے کھرا بسم اللہ کراں۔ سید آہدا، حیا کر، سویرے میری لاش تے میریاں دھیاں آون۔ اللہ جاندا اس بے غیرت نے دوئے ہتھ نواب کربلا دے کٹے نیں۔ غلط پڑھا شبیر دا ذاکر نوں، ایویں کٹ کے کمینے باہر پہلی گنڈھ کھولی ہے۔ شالا پڑھ لا توں سن لے۔ اجاں دوجی گنڈھ کھلیندا پیا یا سامنے اک نور دی اماری لتھی ہے۔ اے آہدا میں ڈٹھا ہے نبیاں دا سردار امامہ لتھا ہویا ہے، نبی دے کمر تے ہتھ ہن۔ نبی وین کر کے آہدا، کیہڑی جا تے لتھا ہے؟ نانا گلیندا ودا ای۔ بسم اللہ کراں، آہدا میں اک لاش ونج کے چھپ گیاں۔ آہدا پچھوں مرد نکلا ہے، انج لگدا جویں علی آہی۔ آہدا ہک جوان پچھے نکلا ہے، جیندی قمیض زہر نال پسی ہوئی آہی۔ اللہ جاندا ہے، ترئی مرد لاش تے آ کھلے نیں۔ آہدا انہاں سلام کیتا ہے، اس ویلے حسین بولیا، نانا، سر سٹ نہیں، سر چا۔ نانا، تیرا سر چاون دے واسطے اس اکبر منگیا، میں دیر نہیں لائی۔ نانا، تیرا سر چاون واسطے اس عباس دے بازو منگے نیں، میں دیر نہیں لائی۔ اللہ جانے چند بندے کیہڑے خیال چ مینوں سندے پئے نیں۔ نانا، اس اصغر منگیا ہے، میں دیر نہیں لائی۔ نانا، اوہنوں پچھ لے، کوئی ہور شے دی لوڑ آہی، حسین حاضر آہی۔ اللہ جاندا ہے، جبرائیل ماتم کردا لتھا ہے۔ فرمایا، نبیاں دا سردار، اللہ پیا فرمیندا ہے، پتر نوں آکھ، میرا دین بچ گیا ہے۔ مرحبا، مرحبا۔ میری ہر شے بچ گئی ہے۔ جیہڑی گل واسطے میں گل کردا آیا، میں راضی ہاں۔ اس ویلے نبیاں دے سردار آکھیا، بیٹا، او راضی، میں راضی، تیرا بابا راضی، تیرا حسن بھرا راضی۔ مک گئی مجلس۔ اللہ جاندا ہے، جیہڑے ویلے نبیاں دے سردار آکھیا اساں راضی آں، اس ویلے اک بئی نور دی اماری لتھی ہے۔ خدا جاندا ہے، چار بیبیاں نکلیاں، مریم، آسیہ، حوا تے بتول۔ جیہڑی چوتھے نمبر تے لاہوریو نکلی ہے، اوندے ہک ہتھ پاسے تے آہی۔ اللہ جاندا ہے، روویں بھاویں نہ روویں، پتر تائیں پہنچدیاں توڑی نو واری زمین تے بیٹھی ہے، نو واری اٹھی ہے۔ جڈاں اٹھی ہے، پتر دی کٹی ہوئی انگل ماں دے ہتھ چ آہی ہے۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ جنہاں دے مذہب وچ ماتم جائز ہے، اللہ جاندا ہے، پتر دی لاش توں 17 قدم دور۔ اج مصائب دی اک سطر میں پڑھن لگا۔ اللہ جاندا ہے، پتر دی لاش توں 17 قدم دور ماں رک گئی۔ بی بی آہدی، جے سارے راضی ہو گئے، حسین میرا ادھار لہا۔ اماں کیا ادھار منگدی ہیں؟ یاد آئی، 3 جمادی الثانی آہی، دور بیٹھا ہیں، میرے کفن دے بند کھلے آہے، میں ہتھ بلند کر کے تینوں سڈیا، مریم میرے نال ہے، مینوں اٹھ کے مل۔ اس ویلے شبیر دی لاش ہلی ہے۔ فرمایا، اماں، جڈاں تیں سڈیا، تینوں اک پاسے دی ضرب آئی۔ اماں، نیڑے آن کے ویکھ، پتر دے جوڑ ترٹ گئے نیں۔ اماں، میرے زخماں چ ہوا کھبے گھلدی پئی آہی، اماں، سجے دی ہوا۔ اللہ دا ناں ای۔ اک جملہ پڑھن دے، بیٹھ جا، زندگی دا پتہ نہیں۔ سال دی محنت ہے میرے بھرا دی۔ اک جملہ پڑھن دیو، زندگی دا پتہ نہیں۔ اللہ جاندا اے ماتم نہ کریں، ذاکری چھوڑ دیساں۔ جیہڑے ویلے ماں سنیا اے پتر آکھیا میرے جوڑ ترٹ گئے نیں، اس ویلے ماں انج جھولی بنائی اے، جھولی بنا کے آہدی جوڑ ترٹ گئے، آ جھولی چ سماواں۔ حسین نوں وسدا مدینہ یاد آیا، اللہ جاندا لاش اٹھی آئی اے، سر دے بغیر حسین دی لاش ماں دا۔ اللہ جاندا اے مر نہ ویسے، 17 قدم سر دے بغیر لاش ٹر۔ جی بابا، جی بابا، او جوانیاں مانے، او اللہ تیرا ماتم قبول کرے، او اکبر دا بابا تیرے وین قبول کرن۔ اے معجزہ ای رلی ہوئی سائن دا۔ میں بسم اللہ کراں۔ جی، جی، آنا، اللہ جاندا اے 17 قدم ذمہ دار بندہ، سر دے بغیر لاش شبیر دی ٹردی آئی اے۔ شالا میں پڑھ لاں تے توں سن لیں۔ جیہڑے ویلے پتر دے سامنے، اللہ جاندا ماں سامنے پتر آیا اے، پتہ نہیں حسین ماں نوں کیہڑی حالت وچ ڈٹھا اے۔ حسین کٹے ہوئے ہتھ جلدی جلدی ماں توں لکاونے شروع کیتے نیں۔ او جیہڑے ویلے ماواں پتراں نوں ملدیاں نیں، اے پیشانی چمدی، بی بی آہدی جیہڑی جا چمنی اے نال کوئی نہیں۔ حسین ہتھ ودھا، ماں بوسے دیوی۔ اللہ جاندا اے کٹے ہوئے ہتھ حسین ماں دے سامنے کیتے نیں۔ ایویں بی بی منہ تے ماتم کیتا اے۔ پہلے زہرا دے سجے ہتھ توں رت جاری ہوئی، پھر زہرا دے کھبے ہتھ توں رت۔ حسین آہدا، اماں مینوں شمر ماریا اے، اماں تیرے ہتھاں توں رت کیوں جاری اے؟ بی بی آہدی، کے سمجھیا ای؟ جڈا مریندا پیا ہاویں، ماں کوئی بکیے بیٹھی آہی، او ضرباں مریندا، میں ہتھ ڈیندی آہی، او ضرباں مریندا، نانا گردن ڈیندا، او کلا نہیں مریندا، نال ماں مریندی رہی۔ ألا لعنة الله۔